سید الانبیاء والمرسلین وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأولياء أمته وعلماء ملته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نہ درود پاک پڑھی. الصلاۃ والسلام علیک وعلی آلک وصحابک یا حبیب اللہ. اللہ تعالیٰ نے قرآن کے اندر ایک ذکر ہے رات کے بارے جس نو لیلۃ القدر آکھے. اللہ تعالیٰ نے فرمایا کہ لیلۃ القدر اکھا ایک پاسے نے ٹھنڈک دینے نے کہ تسا ساتھ دیتا بہت شاید کارے سامنے گی جو نہ بولے ہو تو پھر شاید سامنے رکھتے رکھتے کسی بولتے رہے ہو تو انشاءاللہ تو چلنا دے کہ اللہ کے نبی کی ساری غم کا بیان کرائے. نہ بولے ہو تو اسی جلدی بریک لا دیں. اللہ نے قرآن کے اندر لیلۃ القدر کا ذکر کیا کہ لیلۃ القدر خیر من الف شہر. لیلۃ القدر کی رات رمضان کی 27ویں دی رات ہے. فرمایا اے رات کی عبادت ایک پاسے 1000 مہینے کئی سال بندہ عبادت کرے کہ انہاں نالوں زیادہ شان اس ایک رات دی. یا اللہ رات ایک پاسے ایک کے دوجے پاسے 1000 سال میں کئی 1000 مہینے نے کئی سال بڑھ دے. مولا ایک رات 1000 مہینیاں نالوں افضل. ایک مہینے میں 3 راتاں مولا 1000 مہینے ان کے اندر وجہ کی ہے. اللہ تعالیٰ نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن. فرمایا لوگوں ایک رات 1000 مہینے کو افضل اس واسطے ہوئے کہ اس رات میں قرآن نازل فرمایا. بلیا جی ایک رات قرآن نازل ہوئے وہ رات 1000 مہینیاں کو افضل ہو جائے. جس دن صاحب قرآن تشریف لے گئے میں کہنا کہ ایک دن
خاص کر کے اس دن کے اندر سستی بولن کے اندر کنجوسی شرم محسوس کرنا ایک کام مسلمانوں نے ربیع الاول شریف کا مہینہ آیا ہے کسی بولن لگ گیا نبی کا ذکر کرن لگ گیا رات میں تقریباً 3 بجے کے نزدیک میں لاہور کو آیا تھے بیان کر کے اگر سفر کے باوجود لگاتار بولن کے باوجود اسی نہ تھکیے تو کسی سن کے کیویں تھک سکتے بولو سبحان اللہ شروع تو لے اینڈ تک انہیں تواڈے نال گلاں ہونیاں نے اگر تساں نے گلاں محبت نال سن لیاں یاد رکھ لیاں تے امید ہے خالی نہیں جان لگے رب دے فضل نال جھولیاں مار کے جاؤ لیکن ان واسطے توجہ کی ضرورت ہے توجہ کدی کدی یہ ہوندا ہے کہ اکھاں ایک شاید پاس ہوندیاں نے لیکن دیکھنے کے باوجود بندے کو پتہ کو نہیں لگ رہا میں اللہ کے ہو کی دے کیونکہ خیال تے دل دا رخ اور پاس بیٹھے مسجد میں ہوندا ہے کہ خیال پھر ہے ہزار گھوم رہا ہوتا ہے پھر سمجھ نہیں ہوتی محبت نال بولو سبحان اللہ اب ایک دن جانا ہے نا تو ہن اٹھ کے چلے جاؤ ساری محفل کو پریشان ہو بڑی مہربانی تھوڑی جی تھک پائے ہو تو لوگ تے بیٹھ جاؤ بڑی مہربانی اللہ کے نبی دی محفل گانا ہے سیدنا ابو صدیق منا سونا اللہ دی راہ تے خرچ کیتا ہے جب محبوب دی واری آئی ہے جب ابو صدیق نے محبوب نو موڈیاں تے اٹھا لیا سارے جو بندے بیٹھے ہیں ساڈے کس کو من سنے دا ہے کلو نہیں سونے دا تے موڑے دے باوجود بھی اسی نبی دی غلامی کرن لگے شرم محسوس کریے تے سنگیا کیڑیاں گلاں دے جھوٹ بولن لگے شرم نہیں کری دی گالی کڈن لگے شرم نہیں کری دی لڑائیاں تے جھگڑے کرن لگے شرم نہیں کری دی نبی دا نام لے لگے شرم نہیں عاشق تے محبت نال جھوم کے بولے دے بندے تک ہر بندہ بلند آواز نہ بولے سبحان اللہ نبی پاک علیہ السلام کا نام یا رسول اللہ ہر بندے نے محبت نہ بولو یا رسول اللہ محبوب دی بارگاہ کے اندر کچھ اشعار پیش کرنے نے جدو نام والے نے اپنے نبی دا محبوب دا وہ دو معافی کسی بڑھے بندے نو بیمار نو جوان نو بچے نو کسی نو معافی نہیں ہر بندہ جھوٹ کے بولے یا رسول اللہ تسی آئے مسکرا سجنا جے کافر خوشی کرنے اللہ اجر دے دے جے مسلمان نبی دے پیار چ خوشی کرے اللہ کنا مقام عطا کرے انہاں دی پیاس نبی دا ذکر سن کے مٹ جانی ہے اور شاید اور انہاں دی پیاس انشاءاللہ ختم ہو جانی ہے آئے نہ بڑی دعا شاید تسی آئے مسکرا پیا
सिरिया जिड़ा मैं नाम लेके पुकारा यार जिन्ना सोना साउंड वाला साउंड चलाना पे इन्नी मुहब्बत नाल बोलो सुभान अल्लाह जिड़ा मैं नाम लेके पुकारा मुसीबत विच जदों भी मैं पुकारा कोई भी गाल आने की कोशिश ना करे मोहब्बत नाल बोलो या रसूल अल्लाह मुसलमानों इंसान एक दूजे नू मुबारकां दे रहे ने जानवर एक दूजे नू मुबारकां देंदे पे ए परिंदे एक दूजे नू मुबारकां देंदे पे ओ जानवर वानू की होया है जानवर कहंदे ने पहले जिंदा दिल करदा है साडी लत टुक के ओनू पका के खा लेंदा है हुण तुसी आए मुस्करा पिया बहार आया तुसी आए आज सलाने वाला ने बाजार सजाया है झंडियां लगाया ने मुसलमान अल्लाह की आमद की खुशी की है अबू लाब काफर अपने भतीजे की खुशी की अल्लाह ने
السلام نبی اکرم شفیع معظم احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ رسالت اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد عزیز بچوں نوجوان ساتھیوں بزرگوں دوستوں اللہ دی بارگاہ اندر دعا ہے جنہ اس جلوس تے محفل کے اندر حصہ لے محنت کی اللہ انہاں دی محنت قبول فرمائے اس دن دا صدقہ ہر جڑا بے اولاد اللہ انہوں نیک پتر عطا فرمائے وہ رات ہے جس رات جو دن جڑی گزشتہ رات ہے وہ وقت ہے جس رات اللہ نے ہر جنال بیٹے ہونے ہیں رب نے کسی نے بیٹی نہیں دیتی پتر کائنات ہے تقسیم یا اللہ اس دن دا صدقی جڑے بے اولاد نے انہیں نیک بیٹی عطا فرمائے سامعین کرام اللہ تعالیٰ نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ سنیا تمام عالم واسطے تیری رحمت بنا کے بھیجے پہلی گالی یہ موضوع اتنا لمبا ہے کہ 3-4 گھنٹے میں لگے رہیے تو ختم نہیں ہونا لیکن میں انتہائی مختصر انداز کے اندر کچھ گلاں سمجھان کی کوشش کر رہی ہیں دعا ہے اللہ تعالیٰ سمجھن دی توفیق عطا فرمائے رحمت محبوب بن کے آئے عالم واسطے عالم کس روح کیا جائے پہلے محبوب رحمت بن کے آئے کسی واسطے عالم واسطے عالم کس روح کیا جائے امام احمد رضا خان بریلوی رحمۃ اللہ علیہ نے فتاوی نظریہ کے اندر لکھے آپ فرماتے نے اللہ دی ذات تو علاوہ ہر چیز عالم دے وچ شامل ہے ہر چیز عالم ارواح عالم اجسام ذوی العقول غیر ذوی العقول انسان فرشتے رسول فرشتے واسطے محبوب رحمت فرشتے واسطے محبوب جیڑی ہے دھوپ لگتی پہ یہ نہیں کربلا بندہ ڈیکو برانا نہیں جو نبی دا ذکر کرن کریے یا سنیے نہ کرن لگیا گھبرائی دے تو نہ سنن لگیا گھبرائی دے محبت نہ بولو سبحان اللہ نبی رحمت بن کے آئے عالم واسطے عالم دے اندر اللہ تو علاوہ ہر چیز داخل فرشتیاں واسطے نبی رحمت فرشتیاں واسطے نبی رسولاں واسطے نبی نبیاں واسطے آمینہ دلال انسانہ واسطے آمینہ دلال تب کہ بولو کو شاکی جنہ واسطے مدینے دے تاجدار محبت نال بولو رحمت جنہ واسطے آمینہ دلال رحمت پھر انسانہ دے اندر دو کیٹیگری انسانہ دے اندر بھائی توجہ میری طرف کرو انسانہ دے اندر کیٹیگریاں دو ایک وہ انسان نے جڑے مسلمان دوجے انسان نے جڑے کافر ہیں کافر لیکن اپنا دونوں بھی انسان ہی آمینہ دے لال مسلمانہ واسطے رحمت اور دو جہانہ دے تاجدار کافرہ واسطے بھی رحمت کافرہ واسطے پریشان نہیں ہونا میں دسنا رحمت کیویں دے کافرہ واسطے رحمت حضرت عبداللہ ابن عباس آمینہ دے لال دے بھائی دے بیٹے بھتیجے اور پہلے قرآن کے مفسر حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے لکھے آپ فرمانے نے کہ محبوب کائنات رحمت عام
رحمت عام جن دے اندر ہر چیز رب تو علاوہ شامل ہے کافر بھی شامل نے تے وہ بھی شامل نے جڑے ایمان لے کے آئے پھر آپ نے وضاحت کی تھی فرمایا مسلمانوں واسطے محبوب رحمت نے دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی کافرہ واسطے گل سمجھے کافرہ واسطے بھی آمینہ دے لال رحمت نے دنیا دے اندر رحمت نے آخرت دے اندر انہاں دا کوئی حصہ نہیں اے مسلمانہ تے کافرہ دے وچ فرق ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اور تو سوال کرے کہ عالم دے اندر تے کافر بھی ہوتے نے کیا نبی کافرہ واسطے بھی رحمت نے کہ ساٹھے بزرگاں نے صحابہ کرام نے دسے کسے موڑ دے بھی سان منن آلیا وہ پریشان نہ ہوئے مسلمانہ واسطے بھی نبی رحمت نے کافرہ واسطے بھی رحمت نے لیکن انہاں وچ فرق یہ ہے مسلمانہ واسطے دنیا تے بھی رحمت نے آخرت وچ بھی رحمت نے کافرہ واسطے صرف دنیا وچ رحمت نے آخرت وچ انہاں واسطے کوئی حصہ نہیں کس طرح کافرہ واسطے رحمت کس طرح کافر سب کو بڑا گناہ ہے رب کو نہ مننا سب کو بڑا گناہ ہے نبی کا کلمہ نہ پڑھنا کافر نہیں پڑھے اتنا بڑا گناہ کر سجدے بتاں کو کیتے ان دے باوجود انہاں دی شکلاں تبدیل نہیں ہوئی بھائی گل سمجھنے کی کوشش کرو ہے کافر گناہ بڑے کیتے کافر جدوں تعلق ہی کوئی نیکی دے نال کافر ہون دے باوجود بھی شکلاں تبدیل ہویاں زمین دے اندر اللہ نے ہنسایا نہیں جڑ اللہ نے اٹھاڑیا کہ وہ کافر نے جڑے مدینے والے دی امت شامل ہیں پہلے جڑے امتاں سن پہلیاں امتاں انہاں دے جڑے بندے گناہ کرتے ہیں کسے دی بستی جناب فرشتہ نے حکم دیتا ہے کہ بستی شروع جڑ کو لے ایک زمین ننس جاندی ہے لیکن امت محمدیہ کے اندر جڑے کافر نے بڑے بڑے گناہ کیتے نے تے شکلاں بھی نہیں تبدیل ہوئیاں تے رب نے زمین وچ تھنسایا ہی نہیں ان کا مطلب ہے کہ انہاں نوں یہ فائدہ ہویا ہے مدینے والی سرکار آج بندے سوال کرتے ہیں اور یاد رکھو نباتات اے درخت ہوتے ان واسطے بھی نبی رحمت حیوانات جانور درندے پرندے انسان سب واسطے نبی رحمت جمادار پہاڑا واسطے بھی آمینہ دے لال رحمت انہاں دی وضاحت اس طرح کی آ جائے ایک بندہ وضو دے فرض کو نہیں ہوندے وضو کرن دا حال کوئی نہیں نماز سنو تے نہیں ہوندی دعائیں سنو تے نہیں ہوندی نیت سن لو تے ایڈی اپنے کولو نیت کرے گا کہ نیت لکھن والا بندہ بھی پریشان ہو جائے گا کہ بندہ نیت کرتا کی پہ وہ بندہ بھی جدو ان دے کولو پوچھ لئیے غسل دا طریقہ سمجھ لئیے کہ وہ صحیح طرح دس نہیں سکتا پاکی پلیتی دا پتہ کوئی نہیں جدو منہ کھول دے تو نکی نکی کسی بندے تے ان دا گل کھلوندی نہیں ڈائریکٹ آندا ہے کہ دسو کہ تواڈے نبی حاضر ناظر ہیں آئے مسلمانوں ایک اصول یاد رکھے ہے جدو بھی گل کسی دے بارے کرنی ہوئے تو پہلے دیکھو کہ میرا تے اوندا کیا سٹیٹس ملتا ہے وزیر اعظم دے بارے گل کرے ڈی پی او یا کہ میں مقابلہ کرنا کر سکتا ہے دنیا دا تسی تے میں تسی میرے بارے گلاں کرو میری تے تواڈی کی اوقات ہے اسی ڈائریکٹ جا کے گل نبی دے بارے کریں اور یارو جڑا نبی بولدی اس وقت آیا جن اللہ قرآن بھیجدا ہے
نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ میرا تے تہاڈا معاملہ ایکو جہا نہیں، جیڑا میرے بخار ہوندا ہے میرا بخار بھی تہاڈے بخار ورگا نہیں، جیڑا نبی اپنا جواب ہانڈی کے اندر داخل کرے تو اس ہانڈی جو سالن نہیں ختم ہوتا۔ جیڑا آج کا بندہ آتا ہے نا کہ میں نبی ساڈے ورگے نے آکھو کہ اپنے گھر ہانڈی ہے جو ساڈ ہو جی بیوی لا جتی نہ لے غور کرو جس جیڑا نبی آپ بھائی توجہ میری طرف کرو، جیڑا نبی لعاب ہنڈیا نے داخل کرے تو سالن نہیں کرتا، کنویں دے اندر نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، میلاد النبی زندہ۔ میں گل سمجھ آ رہی ہے؟ بولو سبحان اللہ۔ جڑا نبی اپنا جواب کنویں کے اندر داخل کرے تے کڑوا پانی میٹھا ہو جاتا ہے، اسی اپنی دو پانی سٹیے کہ پتر بھی اپنا کہ اماں پیو ضرور ہے بارے پانی میں کوئی نہیں، اور جنہ کے ساڑھے ورگا بخار بھی نہیں انہوں کے بارے گل کرن لگے شرم کرنی چاہیے۔ کیڑیاں بحث کیڑا پیسہ واسا ہونا دلیلہ دی او کریے انہاں گلاں دی ساڈے بزرگاں نے تحقیق دی ہاتھ کر چھڈی، لیکن میں صرف اتنا کہنا چاہنا کہ جدوں منہ کھولو تو اتنا پوچھ لو ایتھوں ویکھ لیا کرو کہ میرے اندر میں آیا شیشے سے ویکھ کے اپنے پچھلے گناہ یاد کیتا کر کے ہن تک میں کنے گناہ کیتے۔ اچھا ایک چھوٹا جا میں نا جواب دے دیا کہ جیڑا بندہ پوچھے نا کہ کیا نبی پاک علیہ السلام حاضر و ناظر ہیں، اس بندے کو جواب دیا کرو کہ تو اپنے چہرے دے کے شیشہ رکھ، بھائی توجہ، اپنے چہرے دے کے شیشہ رکھ اور اپنے گناہ یاد کر، جے وڈے وڈے گناہ کرن دے باوجود بھی تیری شکل تبدیل نہیں ہوئی تو وہ سمجھ لے محبوب ہے۔ پہلے امتاں دے بندے نہ راتی گناہ کرتے ہیں، رات کو جیڑا گناہ کرنا صبح اٹھنا کہ وہ گناہ انہاں دے متھے تے لکھیا جاندا ہے، اس بندے راتی گناہ کیتے ہیں۔ ذرا تھوڑا جا سوچ کے دسو اگر اس دور جڑے راتی گناہ کریے سویرے متھے تے لکھیا جائے کسے منہ وکھان دے قابل ہے؟ پیو پترا چھٹ جانا ہے، بیوی چھٹ جانا ہے، تے جڑیاں ہن کرتوتاں انٹرنیٹ تے رات ہوندیاں نے نوجواناں دا سارا چہرہ بھریا جاتا، کسے منہ وکھان دے قابل نہیں، ساری رات گناہ کرنے دے باوجود سرے بندہ نہاندا ہے، لباس پڑھتا ہے، چہرے تے صابن دے نال وضو کرتا ہے، چہرہ انج لگدا ہے پتہ لگدا ہے نبی دا عاشق ہے۔ اور سجنا یہ ساری نے گناہ کرن دے باوجود بھی تیری شکلاں نہیں تبدیل ہوئیاں، تیری عزتاں آمینہ دے لال دی وجہ تو محفوظ نے، تو مر سمجھ جا آمینہ دے لال موجود نے۔ ایتھے جواب بولنے دے تاجدار دے گئے محبت نال بولو سبحان اللہ۔ بولنے دا غیرت مند پیر آج دے پیر دی خدا انہاں کو بنا دے، پتہ نہیں کیڑے پاس دنیا لے چلے، اگر اللہ دے ولی بھی ہون تے انج دے ہوندے نے جویں دے پیر پیر نشان۔ پیر نصیر الدین نصیر رحمۃ اللہ علیہ نے قلم اٹھایا تے آپ نے انہاں بدبختاں نوں جواب دیتا کہ کیڑیاں بحثاں مبحثاں پے ہو جب نبی دے بارے گل کرنی ہوے تے اپنے گریبان دے ویکھ لیا کرو۔ سامنے گرام پیر نصیر الدین نصیر نے قلم اٹھایا، آپ فرمانے نے او لوگو حاضر و ناظر نور و بشر و غیر
چھپائے ہوئے ہیں سارے مل کے پڑھیے شکر کرو تیرے عیبوں کو چھپائے سامعین کرام آج نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر انسان بھی جاندے نے جانور بھی جاندے نے مسلمانوں پہ بندے بھی جاندے نے فرشتے بھی بارگاہ رسالت تے حاضر ہوندے نے عرض کرتے نے سونیا کرم یا محمد کرم یا محمد کرم یا محمد کرم یا محمد کے در پہ تمہارے غریب آ گیا سارے مل کے پڑھیے کرم یا محمد کرم یا محمد کے در پہ تمہارے غریب
नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी। क्योंकि ऊंट भी जान मेरे अल्लाह के नबी ने फरमाया कुलिया अय्युहन्नासु इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ। अल्लाह ने फरमाया सोनिया इन्हां जहान वालियां नूं कह दे मैं बंदियां दा भी नबी हां, मैं जानवरां दा भी नबी हां, मैं इन्हां परिंदियां दा भी नबी हां, मैं इन्हां दरख्तां दा भी नबी हां, इन्हां पहाड़ां दा भी नबी हां। मुसलमानों बंदा परेशान होए महबूब कोल जांदा है, ए जानवर भी परेशान होने मदीने वाली आंखां कोल जांदा। अल्लाह दे नबी ने फरमाया मेरे सहाबा उठ ने तुम्हारी शिकायत लाई है। फरमाया तुसी दसो दे या मैं दसां? जानवरां दी बोलियां समझ देने ते मदीने वाली सरकार समझ। फरमाया सहाबा ए उठ तुम्हारी बड़ी देर हिफाजत च रहा है, फिर तुसां जदों बड़ा होया है इन्हें तुसां मुंतखब कीता है चुफ्ती वास्ते, इनके जरिए अल्लाह ने तुहानू चलण वाले उठ अता फरमाए। हुण तुसीं ज़बा करन लगे जेड़ा खिदमत करे उनका सिला ये देवी दे। उन्हें अर्ज़ की या रसूल अल्लाह असीं ज़बा नहीं करते। आमिना दे लाल ने 100 दिरहम दिता ते उठ नूं खरीद लिया। मैं दसना ये चाहता कि आमिना दे लाल बंदियां वास्ते भी रहमत ने ते जानवरां वास्ते भी रहमत। मोहब्बत नाल बोलो सुभान अल्लाह। सामने गिराम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम क्योंकि साडा महबूब आवे मुसलमानों साडा कमली वाला ए रखवाला साडा कमली वाला रखवाला जिहड़ा सानू कोने मिटावण वाला है साडी उस सोने नाल लग गई जिहड़ा तोड़ निभावण वाला है। अल्लाह के नबी ने मुसलमानों उठ नूं खरीदिया, खरीद के आजाद फरमा दिता है। मुसलमानों सहाबा फरमाते ने उठ ने अपना मुंह अल्लाह के नबी दी सर मुबारक दे नजदीक कीता है, उठ बड़बड़ाया। अल्लाह के नबी ने फरमाया आमीन। दूजी मरतबा उठ बड़बड़ाया। अल्लाह के नबी ने फरमाया आमीन।
دور کر دے یہی وجہ ہے کہ آمینہ دے لال دنیا کی آیت امت دی بخشش واسطے دعا کی دنیا تو جان لگے تے بخشش واسطے دعا کی تھی سجنا ہن غیر مسلم کچھ دینے اینا بندیاں دے وچ کیڑا ایسی چیز فٹ ہوئی ہے کہ نبی دے نام تے جان دے دیتے نے تے کسی چیز دا سودا نہیں کرتے جدو عاشق کو سوال ہویا عاشق نے ایک عاشق نے اپنے انداز جواب دیتا یہ سننا چاہتے تو بولو سبحان اللہ ایک عاشق نے بڑی محبت کا قلم اٹھایا کہ کہتا ہے جس دل اندر جس دل اندر یارو عشق سمایا فرماندے نے اٹھ تیسری مرتبہ کیا سوڑیا اللہ تواڈی امت دا خون محفوظ فرمائے جی میں تساں میرا خون محفوظ فرمائے محبوب نے فرمایا آمین چوتھی دعا کی تھی یا رسول اللہ تواڈی امت کو اللہ باقی خوف ختم کر دے رسول اللہ دے اکھوں سوائے فرمایا صحابہ ہی چارے دعاواں میں اللہ کو کی تھی حسن اللہ نے میری تینے دعاواں نو قبول فرمایا چوتھی دواری اللہ نے فرمایا سوڑیاں یہ دعا نہ کر پھر اللہ نے جبریل کو بھیجا جبریل نے اللہ کی طرف آ کے خبر دیتی یا رسول اللہ تواڈی امت جدو فنا ہوے گی تے تلوار دے نال ہوے لڑائی جھگڑے ایک دوجے قتل و غارت میرا بھائی محبوب تیرے چند دیا کہ مسلمان ایک رہے تکلیف ایک نو ہوئے بے چین سارے ہو جائے نبی پاک علیہ السلام حضرت حسان فرمانے نے ایک صحابی انصاری تو روایت کرتے ہیں نبی پاک علیہ السلام سفر سے جا رہے ہیں ایک جگہ قیام فرمایا آپ کا معمول مبارک سی کی جدوں کی قضائے حاجت واسطے جانے سن سے بہت دور تشریف لے جاتے ہیں آمینہ دلال قضائے حاجت واسطے چلے میں آپ کا نظر ایک خیمے دے کول ہویا ایک خیمے دے کول اس خیمے دے دروازے تے ایک ہرنی نو بنیا ہویا کنو ہرنی نو بندیاں نے پکڑ کے شکار کر کے اپنے خیمے دے دروازے تے بنیا سنا 3 دن ہو گئے سن ہرنی کی بھوکھی سی تے ہرنی کے 2 بچے پہاڑ کے اندر سن وہ بھی بھوکھے سن ہرنی بڑی پریشان
محبوب دا گزر ہویا محبت نال بولو سبحان اللہ جدو محبوب دا گزر ہویا تے ہرنی نے تکیا تے ہرنی بھی خوش ہو ہرنی نو پتہ چل گیا کہ ہن پریشانیاں دور کرن والا محبوب آ گیا ہرنی نے آمینہ دے لال دے وال چہرہ کر کے جس انداز اس محبوب کو پکاریا اس انداز کو ایک عاشق نے بھی بیان کیا ہرنی محمد دلال محبوب دی طرف چہرہ کر کے کہنے لیے لوگوں میں پریشان سا مدینے والا آقا آ گئے پریشانیاں دور ہو گئی سامین گرام ہرنی آمینہ دلال دلال چہرہ کر کے کہنے لیے وہ دیکھو نور برساتا عرب کا تاجدار وہ دیکھو نور برساتا عرب کا اللہ دے نبی نے فرمایا ہرنی کیا تو واپس آئے گی ہرنی عرض کر دیے سونیا تواڈے نال کیتا وعدہ میں کیویں توڑ سکنی لیا سامنے کرام اللہ دے نبی نے ہرنی نو کھولیا ہرنی گئی ہے اپنے بچیاں نو دودھ پلایا ہرنی واپس آئی ہے
نو اللہ دے نبی نے فرمایا اے ہر دا واقعہ تساں بیان کرنا ہے یا میں بیان کراں خیمے والے عرض کرتے نے سونیا تسی دسو اے ہر دا واقعہ کی ہے اللہ دے نبی نے فرمایا 3 دن ہو گئے تساں ہر نو ایتھے بن کے رکھیا ہے ایندے بچے پیاسے نے انہاں نو میں اس ہر نو آزاد کیتا ہے ہر اپنے بچیاں نو دودھ پلایا ہے واپس آ گئی ہے پتہ چلیا مدینے والے آقا نے جنہاں نال کیتے وعدے جانور بھی پورے کر دے اللہ دے نبی نے فرمایا ہے تو مسلمانوں پتنی عرض کرتے ہیں سونیا ہر ایسا سواتے تو قربان کیتی ہے ساڈے بلو آزاد ہے اللہ دے نبی نے ہر نو آزاد کیتا صحابہ فرماتے نے ہر جا رہی ہے کدی اگوں تکدی ہے کدی پیچھوں تکدی ہے کدی اگوں تکدی ہے کدی آمینہ دے لال دے چہرے بلو تکدی ہے صحابہ فرماتے نے 3 واری ہر دی زبان وچوں نکلے لا الہ الا اللہ پڑھیے لا الہ جنوں پڑھنا ہونا ہے وہ چپ نہ کرے لا الہ الا اللہ پڑھیے لا الہ اٹھے کملی والا آوے گا تینوں کملی ہیٹھ چھپاوے گا ہر دکھوں آنے بچاوے گا پڑھیے لا الہ الا اللہ پڑھیے لا میرا خدار کہندے ہر پیچھو تک دی اسی نالے اللہ دے نبی دی بارگاہ دے اندر عرض کرتی اسی سونیا صدا بسدا رضے تیرا دوبارہ یا جتھے ہوندا غریباں دا گزارا یا سامعین کرام نبی پاک علیہ السلام کے صحابی حضرت ابی بن کعب فرماندے نے مسجد نبوی دی چھت چھپر دی اللہ دے نبی مسجد نبوی دی جدوں چھت چھپر دی بنی ہوئی ہے ایک کھجور دا تنا ہے ایک گل جانوراں دی ہے آنا ذرا درختاں دیاں وی گلاں کریے اللہ دے نبی دے صحابی فرماندے نے مسجد دے اندر ایک کھجور دا تنا لگا ہے اللہ دے نبی اس کھجور دے تنے وال چہرہ کر کے نماز پڑھدے نے جدوں نماز پڑھ کے فارغ ہوندے نے اللہ دے نبی اس کھجور دے تنے دے نال ٹیک لا کے اپنے صحابہ نو خطبہ فرماندے نے ایک صحابی نے عرض کیتی سونیا جے اجازت ہوے تہاڈی واسطے ممبر تیار کریے یا رسول اللہ اجازت دے ایک ممبر تیار کریے جن دے تے کھڑے ہو کے تسی خطبہ دے وہ تے صحابہ خطبہ سماعت کرن اللہ دے نبی نے فرمایا صحابہ ٹھیک ہے آپ نے پسند فرمایا ایک صحابی نے ممبر تیار کر کے اللہ جن سیڑھیاں سن 3 زینے 3 سیڑھیاں والا ممبر سنت بنوا کے اللہ مسجد وچ رکھیا جمعے دا وقت پہلے پیار سی محبوب نال جانوراں نوں اے گل اونی جندے جان ہی کوئی نہیں محبت صاحب بولو ساڈے چ ہے جان سی وہ جان اس تنے وچ کوئی نہیں ساڈے چ ہے بولو سبحان اللہ جمعے دا وقت آیا محبوب تنے دے کولوں گزرے تے منبر تے جلوہ افروز ہوئے
جدو ممبر تے جلوہ فروز ہوئے خطبہ دین لگے کھجور دے تنے نے دیکھیا آج محبوب میرے نال ٹیک نہیں آئے آج محبوب تا جسم میرے نال مس نہیں ہویا میرے پہ محبوب جدا ہو گئے جدو اس کھجور دے تنے نے دیکھیا کہ حضرت جابر فرمانے امین گرام حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے جدو نبی پاک علیہ السلام کھجور دے تنے دے گلو گزر کے اتھے ممبر دے بیٹھے لے حضرت جابر فرمانے نے کھجور دے تنے نے تکیا آج محبوب جدا ہو گیا ہے مسلمانوں فرمانے نے کھجور دے تنے بچوں جویں بچے چیخا مار کے رونے نے جویں بچے چیخا مار کے رونے نے اس کھجور دے تنے بچوں روڑ دیا چیخا دی آواز آئی اللہ دے نبی نے سنیا آمینہ دے لال قربان جوائے درختہ لال میں پیار کر دے اللہ دے نبی مسلمانوں ممبر دوتے جڑا چیخا مار کے کھجور دا تڑا رو رہے آئی اللہ دے نبی نے تڑے نو سینے نال لایا اللہ دے نبی نے اپنے سینے نال لایا ہے میرا وجدان کہنا ہے کھجور دا تڑا بھی عرض کرتا اسی کرم یا محمد کرم یا محمد کرم یا محمد کرم یا محمد کے در پہ تمہارے غریب آ گیا اللہ دے نبی اپنے سینے نال لایا حضرت جابر فرماتے نے جویں بچہ رو رہا ہے سارے نالوں زیادہ پیار کرن والی ماں اپنے بچے نو سینے نال لاوے بچہ ہچھیاں لیندا ہے بچے ہچھیاں لینا شروع کر دیندا ہے مسلمان حضرت جابر فرماتے نے جدو اللہ دے نبی نے کھجور دے تنے نو سینے نال لایا کھجور دے تنے نے ہچھیاں لینیاں شروع کر دتیاں نے کھجور دے تنے نے رونا شروع کر دیتا ہے اللہ دے نبی نے فرمایا صحابہ کہ کھجور دے تنے نو میں سینے نال لایا اس کھجور دے تنے نے قیامت تک نبی دی جدائی وچ روندیاں رہنا حضرت حسن بصری فرماندے نے جدو یہ حدیث بیان کرن لگے حضرت امام حسن بصری اکھاں ولوں آنسو آ گئے نے فرماندے نے لوگوں یہ جدائی وچ کھجور دا تنا نہ رویا او دل جان تنا اسی تے انسان فرمایا جے کھجور دے تنے تو محبوب جدا ہوئے کھجور دے تنے وچ رون دیاں چیخاں نکل دیاں نے لوگوں اسی تے نبی نال پیار کرن والے اس نبی نال اتنا پیار بندیاں دا پیار جانوراں دا پیار حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں کسی سفر جا رہے سا ایک صحابی ایک درخت کا دے جھنڈ میں داخل ہویا وہ تو انڈے اٹھائے انڈے اٹھا کے جا رہے ہیں اللہ دے نبی نے جا رہے ہیں نال صحابہ نے کہ وہ جڑا جان پرندہ سے جتنے انڈے اٹھائے گئے سے وہ پرندہ محبوب دے ارد گرد چکر لا رہے ہیں محبوب گزر رہے ہیں پرندہ کدی بولتا ہے دے جاتا ہے کدی بولتا ہے دے جاتا ہے جویں محبوب دی بارگاہ چرس کا میں سونیا کرم یا محمد کرم یا محمد کے در پہ تمہارے غریب آ گیا اللہ دے نبی نے فرمایا صحابہ اس پرندے نو کس نے تکلیف دیتی ہے ایک صحابی بول کے
ساڈا نبی آئے بدوہا دے مکھڑے اپنی گل میں تکمیل کی طرف لے کے جا رہا ساڈا نبی ہوے جندی واسطے تسی دھوپے بیٹھے ہو او نبی بدوہا دے مکھڑے والا بولو سبحان اللہ واللیل یزلفا والا یاسین دے سر والا میں بھی کہہ رہا اللہ نے قرآن کی بیان فرمایا محبت نال بولو سبحان اللہ بدوہا دے مکھڑے والا واللیل یزلفا والا یاسین دے سر والا علم نشرہ دی چھاتی والا مکیدی ہی دی زبان والا وجہ اللہ دے چہرے والا ید اللہ دے گورے گورے ہتھا والا قربان جاوا مزمل دی چادر والا متصر دے کمبل والا بے سہارا نو سہارا دین والا یتیمہ دے سر پہ ہاتھ رکھن والا میرا بھائی توجہ میرے جملے والا غور کر ابو بکر نو عظمتاں دین والا عمر نو عزتاں دین والا علی نو شجاعت دین والا عثمان نو شاناں دین والا حضرت حذیفہ کلے دی گواہی تو دے برابر کرن والا حضرت ابو مسلمانوں حذیفہ نو اللہ حافظہ دین والا حضرت ابو ہریرہ نو حافظہ دین والا حضرت عبداللہ بن مسعود نو علم دین دی دولت دین والا ایڈا سونا نبی شہر کہتے تو اجے میرا محبوب نے دیکھا میں گل بالکل ختم کر رہے ہیں جو کسی بولو سبحان اللہ تو اجے میرا محبوب نے دیکھا جنو ویکھ کے جن شرماوے بجلی تردی چمک نہ مارے جدو سونا متھے چوڑی پاوے یہ سونا نکلے سیر کرنے نو سارا گلشن سیس نواوے یہ سونا ہاتھ رکھے بچ پھلان ہاتھ نال پھلان رل جائے یار اتی راتی دل جڑ جاوے تے سونا رخ تو نقاب ہٹاوے ایڈا حسن محبوب میرے دا جدی جھال جھنڈی نہ جاوے آزم ایڈا سونا مائی سانو کدرے نظری نہ آوے ایڈا سونا محبوب نعرہ رسالت نعرہ حیدری شان عظمت مصطفیٰ ایڈا سونا نبی اگر پوچھنا چاہیے آؤ پھر تاجدار گولڑا کو پوچھنی ہے اسادے گولڑی بھی بھائی بیٹھے ہوئے نے تو آڈے نالو شاید سمجھ زیادہ آئے آؤ نظر گولڑا دی سر زمین تے جا کے پوچھئے حضور پیر مہر نشان کسامی واللیل دیا زلفوں والے نو بکیا اے او گولڑے دا تاج دارے جندیاں اثر دیا سنتا قضاویاں نے سنتا والا آپ پہ آگیا ہے فاٹے کل پوچھئے تو ساری نبی نو تکیا ہے تو نبی کنے دا نظر آیا ہے مسلمانوں پیر میرے شاہ فرما میرے مکھ جنت بدر شاہ شان
سے دانی مخمور اکیڑ مد بھریا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے تیری سنا وسطا تکینا جتھے جائڑیاں آؤ نظر جبریل کو پوچھئے اے جبریل علیہ السلام تساں نے بھی میرے نبی نو تکیا ہے آسماناں تے تکیا ہے زمیناں تے تکیا ہے اللہ دے نبی نو جبریل نے تکیا ہے جبریل کہندے لوگو آفاق کر دیتا آفاق کر دیتا مہرے مرضی دائم مسلمانوں تو ورزی دائم اور چیزیں تو دیگری اگر اینا ترجمہ محمد علی ظہور کسوری دی زبان کریے جبریل کہندے سوڑیا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا میں لب کے لے آؤں سونا سامنے کرام اللہ دے نبی نال پیار کرن والے کوئی پنجابی وچ پیار کردے نے کوئی اردو ہے کوئی فارسی ہے کوئی عربی دے اندر انداز محبت بیان کردے نے ایک پنجابی شعر نے اللہ دے نبی دی بارگاہ دے اندر نذرانہ پیش کیتا شعر کہندا ہے آسمانی تارا آسمانی تارا کملی والڑیا سانو تیرا سہارا اوئے حب نبی دیو سکڑی نہیں حب نبی دیو سکڑی نہیں میدان معاشر وچ پایا گل تیرے تے مکڑی میدان معاشر وچ گل تیرے تے مکڑی اللہ دے نبی دی بارگاہ دے اندر سارے درختاں نے انداز محبت بیان کیتا جانوراں نے محبت کی اگر ایتھے بیٹھ کے آج اسی نبی پاک علیہ السلام کے نال پیار کریدے تو اللہ تعالیٰ اس پیار کو بھی رہگا نہیں کرتا اللہ قبول فرما لیتا ہے نبی پاک علیہ السلام دی بلند بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ سانو زیادہ تو زیادہ نبی پاک علیہ السلام آپ دنال محبت عقیدت رکھنے کی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین حضور کیا